کیوں؟ الوداع کر گینو دوستو فانی دنیا تو ویدا پیاں الوداع کر گینو دوستو فانی دنیا تو ویدا پیاں گھر سنبھالو میرے وارثو ہے امانت میں دینا پیاں تسا جانو تے جانے جگیراں گدی وینا میں دو گز دیاں لیراں تسا جانو تے جانے جگیراں گدی وینا میں دو گز دیاں لیراں دیکھو کوئی شے نہ چیندا پیاں فانی دنیا تو ویندا پیاں الوداع کر گینو دوستو فانی دنیا تو ویندا پیاں ہونی بارش چامے تو دوے سے یہ کپڑے بھی تن دے لہے سن ہونی بارش چامے تو دوے سے یہ کپڑے بھی تن دے لہے سن خالی ہاتھوں میں ویندا پیاں فانی دنیا تو ویندا پیاں پڑھو کلمہ تے تھیواں روانہ اوے ابو جانے حسین دا نانا جڑے حسینی بیٹھی ہو تو سبحان اللہ او پڑھو کلمہ لجا مدنی پڑیں دا پیاں ہے امانت میں دیں دا پیاں او میڈا زوری چچے سے جنازہ اتران نڈے سے نہکلازہ او میڈا زوری ول مریندا پیاں فانی دنیا تو ویندا پیاں ساری عمر میں دولت کمائی مرد ویلے میرے کم نہ آئی او ساری عمر میں دولت کمائی مرد ویلے میرے کم نہ آئی ہن دل وچ سوچیندا پیاں فانی دنیا تو ویندا پیاں اے آخری التجامہ ہیں جڑیاں تواڈیاں تے ساڈیاں تے ہر مرن والے دی التجامہ ہیں اے ذرا ہور نال سنو او میڈیاں آخر بہن رب دے وچ جنت دیاں جائیں میڈیاں آخر بہن التجائیں رب دے وچ جنت دیاں جائیں یہ ارزاں کریندا پیاں فانی دنیا تو ویندا پیاں الوداع کر گینو دوستو فانی دنیا تو ویندا پیاں تھیوے گلشان تے مہربانی
آوے کبرا دے وچ عربی جانی تھیوے گل شاد تے مہربانی آوے کبرا دے وچ عربی جانی یا آخر علیندہ پیاں فنی دنیا تو ویندہ پیاں